اور بلا تاخیر میں دعوت خطاب دینا خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری محمد یاسین حیدر صاحب انہوں نے خطاب تو قبل ذرا اپنی بیداری دا ثبوت دیو. نعرہ تکبیر اللہ دی توحید دا نعرہ بلند کرو. نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شان مصطفیٰ رفعت مصطفیٰ بلندی مصطفیٰ حضرت مولانا قاری محمد یاسین حیدر صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اس ڈبے کا رخ ذرا میری طرف کر. زور لاؤ ذرا جوانی دا نہیں لگنا. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا تعریفات تحلیلات تکبیرات تمجیدات تسبیحات حمداں ثناواں خوبیاں بنایاں عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبہ. ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ہواواں دے جھولیاں تو زیادہ
درود و سلام ہو ان امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی مقدسہ اور پاکیزہ ہستی تے انتہائی سی وقار علماء کرام و قابل احترام معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، میرے تو قبل تسا احباب نے جماعت دے جید علماء کرام اور خطبہ ایزام تو با مقصد گفتگو سماعت فرمائیے۔ انتہائی مختصر وقت دے اندر میں بھی اپنی چند معروضات، اپنی چند گزارشات تو صاحباب دی سماعت دے حوالے کرنا چاہنا۔ دعا ہے اللہ تعالیٰ تو آدھا سادہ مل بہنا، سننا، سنامنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما کے تو آدھے سارے وستے ذریعہ نجات بناوے۔ قرآن کریم دی جو آیت کریمہ میں تو سا حضرات دے سامنے تلاوت کیتی ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم، الا خبردار، لہ الخلق، یہ ساری مخلوقات اللہ تبارک و تعالی نے ہی پیدا کی تھی، یہ ساری کائنات اور ساری خلقت اللہ تبارک و تعالی دی قدرت دا، آپ دی تخلیق دا مظہر ہے۔ والامر، اور اس کائنات اندر حکم بھی صرف اللہ دا ہی چل دے، تبارک اللہ، برکت والا ہے اللہ رب العالمین جو سارے جہان دا پروردگار ہے۔ یقیناً بات دے اندر ذرہ برابر بھی شک نہیں، ایک کائنات بھی رب نے بنائی ہے اور اس کائنات اندر حکم، فرمان، مرضی، منشا اللہ دا ہی چل دے۔ اللہ دے علاوہ کسے دی مرضی، کسے دی منشا، کسے دی چاہت، کسے دی تمنا پوری نہیں ہو سکتی۔ میں اپنے پانچ مرلے دے پلاٹ دا مالک ہاں، میں اپنی چار دیواری دا سرپرست ہاں، میں اپنے گھر اور چار دیواری اندر اپنے سکے بھائی دی وی مرضی پوری ہون دیندا نہیں۔ اللہ فرمائے دے سارے در و دیوار، چاروں دانگے عالم، پوری خلقت، پوری کائنات، زمین، آسمان تے وما فیہا، جو کچھ انہیں سارے چیزیں خالق میں اللہ کریم ہاں، والخالق میں ہاں، میں انہاں کو پیدا کیتے، میری جڑی مخلوق ہے اندے اتے اختیار بھی میڈا چل سی، او مرضی بھی میری دا پابند ہو سی، منشا تے چاہت بھی میری پوری تھی سی۔ کائنات اندر کہیں دی مرضی پوری نہیں ہو سکتی، ہر کہیں دی خواہش رہ ویندی ہے، مرضی رہ ویندی ہے، منشا رہ ویندی ہے۔ کائنات اندر اگر مرضی اور منشا تے چاہت تمنا پوری ہونی ہے تو صرف رب العالمین دی پوری ہونی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ سفر کر رہے ہیں، سفر، توجہ میری طرف، میں کو بڑی سختی نال حکم کیتا گیا کہ تساں سرے کی اج گفتگو کرنی۔ میں بفضل اللہ تعالی میرے پیارے بھائی جان قاری احمد حسن ساجے صاحب این بات کو بخوبی سمجھ دن، میں پنجابی اندر بھی تو کو بات سمجھا سکتا، لیکن دوستان دی محبت امید ہے میں سرے کی اندر بھی تو کو سمجھے سا تاکہ تواڈے بات ذہن دے اندر بہے، تواڈے سارے آون دا کوئی مول پوے۔ تساں توجہ میری طرف کرنی۔ صحابہ کرام دوران سفر یہودیاں نال ملاقات ہوئی، یہودیاں نال ملاقات ہوئی، صحابہ کرام آکھن لگے یہودیاں کو، قوم تساں بڑی اچھی ہاوے، بندے بڑے اچھے ہو، اچھے لوگ آوے، اگر تواڈے اندر ایک خامی اور کمزوری نہ ہوندی تو تواڈی ورگی قوم تے رب نے کائنات وچ نہ بنائی ہے، اگر او تواڈے اندر کمزوری نہ ہوندی۔ انہاں کہو سارے اندر کیڑی کمزوری ہے؟ صحابہ کرام آکھن لگے تواڈے اندر کمزوری یہ ہے، تساں حضرت عزیر علیہ السلام کو رب دا بیٹا بنائے، یہ بہت بڑی کمزوری ہے، اگر ایک کمزوری تواڈے اندر نہ ہوندی تواڈا تذکرہ پوری کائنات اندر ہویا اور تواڈی ورگی قوم تے رب نے پیدا ہی نہیں کیتی۔ یہودی اگو جواب دیوان لگے، اے نبی دے یارو، امت مسلمان دے لوگو، مسلمانو، نبی دے ساتھیو، تساں ورگی قوم بھی رب نے نہیں پیدا کی تھی، بڑے اچھے لوگ ہی ہوئے تساں،
اپنے نبی دے خیر خواہ ہو، اپنے نبی دے دیوانے ہو، جان نثار ہو، صحیح معنی تابے دار ہو، غلام ہو، لیکن تواڈے اندر ایک کمزوری ہے، اگر وہ نہ ہوندی تو کیا بات ہے؟ صحابہ آکھن لگے سارے اندر کیڑی کمزوری ہے؟ انہیں کہ اسا جویں حضرت عزیر علیہ السلام کو رب دا بیٹا بنائے تو ساری کمزوری تساں پکڑی اور نشاندہی کیتی ہے، تواڈے اندر بھی ایک کمزوری ہے، تساں جیڑی بات کریندے ہو نا، جیڑا جملہ بولیندے ہو، جیڑے ویلے بھی کوئی جملہ بولو تساں آدے ہو اویں ہو سی جویں رب چاسی یا رب دا محمد پاک صلی اللہ علیہ وسلم چاسی، اویں ہو سی ما شاء اللہ و ما شاء محمد، تساں اللہ دی چاہت اور منشا دے نال اپنے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی منشا تے چاہت رلیندے ہو، اگر اے چاہت نبی پاک دی اللہ دی چاہت دے نال نہ ملیندے تے تواڈی ورگی قوم رب نے نہیں پیدا کیتی۔ کیسے سمجھ آ رہی ہے؟ کوئی چیز سمجھ آ رہی ہے؟ صحابہ اگتے گئے، عیسائی نال ملاقات ہوئی، عیسائی دا ایک وفد، صحابہ آکھن لگے بڑے اچھے لوگ ہی وے بھائی، تواڈے اندر اگر ایک کمزوری نہ ہوندی تو حضرت عیسیٰ علیہ السلام کو اگر اللہ دا شریک نہ کریں دے اور این نہ آ دے جو اللہ دا بیٹا ہے تو بڑے اچھے لوگ آوے تو سا۔ اور آج کیڑی تاریخ ہے؟ دسمبر دی، ہاں جی 25، آج چھٹی آئی نا تھوڑے ملک چ، کیڑی چیز دی؟ قائد اعظم دی کوئی نہ آئی، ہاں کرسمس ڈے آئی، قائد اعظم دا اینے ایشو ہے، باقی چھٹی کیڑی چیز دی آئی؟ کرسمس ڈے کیا ہے پتہ ہے تو آپ کو؟ حضرت عیسیٰ علیہ السلام و سلام دی ولادت دا دین، انہاں دی بلاد دا دین، انہاں دی مطلب پیدائش دا دین منایا ویندے۔ مذہبی جتنا بھی آسمانی مذاہب ہیں نا روح زمین تے، سب تو پہلے اگر کہیں نبی دی میلاد اور ولادت کو منائے وہ عیسائی مذہب ہے، سب تو پہلے آسمانی مذاہب جتنا بھی ہیں انہاں وچوں ابتدا عیسائی کیتی ہے۔ اچھا میلاد جو منیندن انہاں دا عقیدہ ہے، وہ جڑے ویلے کیک کٹیندے پئے ہون، اساں تساں کئی لوگ ہیں جڑے مبارکباد پیش کرنے اور خوشی منیندے ہیں، اور کئی لوگ ہیں جڑے انہاں دی خوشی ہے شریک ہونے، جے کوئی تبصرہ کری جے کوئی عالم دین جمعے کوئی خطیب محترم بات کر دے وے بھئی یہ ناجائز ہے نا مناسب ہے، اگوں جواب مل دے تو اگوں کیا تکلیف ہے؟ ساکو جڑی تکلیف ہے او ذرا سنو، کیا تکلیف ہے؟ تو اگوں پتہ ہی کوئی نہیں جو اصل چکر کیا ہے، مسئلہ کیا ہے؟ اے پروگرام بنایا گئے، تقریب بنائی گئی ہے، باقاعدہ کیک کٹیا گئے، بڑے بڑے لوگوں کو سجا گئے، کئی نام نہاد مسلمان شریک ہوندن اور مبارکباد پیش کرندن۔ انہاں عیسائیاں دا جڑا مقصد ہے ولادت منانے، کدے انہاں کولو پوچھو عیسیٰ علیہ السلام دے بابے دا نام کی ہے، وہ جواب دے سن اساں عیسیٰ علیہ السلام دی ولادت کو پے منیندے ہیں، انہاں دی میلاد تے پیدائش کو پے منیندے ہیں، کیونکہ عیسیٰ نبی کو رب نے جنم دتے۔ کہیں جنم لیتے؟ رب نے جنم لیتے، اے رب دا بیٹا ہے۔ حالانکہ پوچھا گیا نا انسب لنا ربک، اے محمد صلی اللہ علیہ وسلم سارے واسطے اپنے رب دا نسب نامہ بیان کرو، ماں باپ کیڑے ہیں، خاندان کیڑا ہے تواڈے رب دا، جڑے رب دی تساں دعوت دیندے ہو۔ اللہ نے فرمایا میرے پیغمبر اے اتنا گستاخ ہے، اے میں رب دا نسب نامہ پوچھ دن؟ اگر اے میرا نسب نامہ پوچھ دن تو انہیں کو آخر ہو، اعوذ باللہ من الشیطان الرجیم، قل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ جیڑا بندہ عیسائیں دے کرسمس ڈے تے اور عیسیٰ علیہ السلام دی ولادت دے یوم تے انہاں کو مبارک باد نے دے، اون دا بھی یہ عقیدہ ہے جو عیسیٰ نبی کو رب نے جنم دتے، جیڑا اون دی خوشی ہے شریک ہے، اون دا بھی یہ مائنڈ ہے جو حضرت عیسیٰ رب دے بیٹے ہیں۔ اس وجہ تو ساکو تکلیف ہے کہ اندے پچھو ایک بد عقیدگی شامل ہے جہاں رد کرنا علماء دے اوتے فرد ہے۔ عیسائیں دا ایک جتھا ملیا، میں کو زمنان بات یاد آگئی ہے، میں تاں کر چھوڑی ہے، بھئی تو سا بندے بڑے چنگے آو جو عیسیٰ کو اگر رب دا بیٹا نہ بنے دے، انہیں کہ قوم تو سا بھی اچھے ہو مسلمان، جے تو سا ما شاء اللہ و ما شاء محمد نہ دے۔ نبی علیہ السلام دے صحابہ واپس آئے اور آ کر کے پورا تذکرہ کیتا، جو یہودی سارے نال ملے انہیں یہ بات کیتی ہے، عیسائی نال ملاقات ہوئی ہے انہیں یہ بات کیتی ہے۔ نبی علیہ السلام دے السلام نے فرمایا بات تو انہیں ٹھیک کیتی ہے، تواڈے اندر ایک کمزوری ہے، بلکہ اج دے بعد بل قولو
ماشاء اللہ وحدہ، آج دے بعد اے آکھیا کرو اوہ کچھ ہو سی جیڑا کچھ کلہ اللہ چاہ سی. اللہ دی چاہت وچ میں کو کیوں ملیں دے ہو، میں کو کیوں شامل کریں دے ہو؟ کئی ایسے معاملات ہیں جتا میری منشا اور مرضی پوری بولو نہیں ہوئی. ہی واسطے اللہ تعالی نے قرآن کریم دے اندر مسئلہ سمجھا دیتے. اللہ فرمائے دے دنیا کائنات دے اندر رہن والے میرے بندے ہوئے، زمین میری ہے، آسمان میرا ہے، کائنات میری ہے، ساری خلقت میں پیدا کیتی ہے، مخلوقات دا خالق مالک رازق بھی میں ہاں، تے کائنات اندر حکم بھی. بولو کہنا چل سی، اتا مرضی میری مرضی نہیں پوری تھی دی، میری منشا نہیں پوری تھی سکتی. زید بکر آلہ ادنا کالے گورے عالم جاہل کہیں دی مرضی پوری؟ اللہ فرمیندے کائنات بھی میری ہے تے مرضی بھی میں اللہ کریم دی پوری ہونی ہے. اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمایا میں قرآن پڑھنا چاہنا، اپنا ایمان تازہ فرماؤ. اللہ فرمیندے وما تشاء اللہ رب العالمین. مرضی کہندی جلدی ہے، منشا کہندی جلدی ہے. سارے بولے سونا تھوڑا جیا کلیجہ ٹھر پوسی ہیں. یہ مرضی کہندی جلدی ہے، میں کچھ سوچاں میری سوچ پوری ہو سکتی کیونکہ میری سوچ دا مالک کون ہے؟ اللہ کریم ہے. اللہ پاک نے قرآن کریم دے بے مقام تے فرمائے میں اللہ کریم دا قرآن پڑھ کے تک مسئلہ سمجھاونا چاہنا. اللہ کریم فرمائے دے فرمایا و یفعل اللہ ما یشاء او اللہ کچھ کریں دے جو کچھ چاہن دے. اللہ جو کچھ چاہوے اللہ کر گزر دے، ہر کوئی نہیں کر سکدا اویں جی میں چاہن دا ہوئے. رب دے قرآن دا تریجا مقام اللہ کریم دی مرضی چل دیے. درو دیوار وی اللہ دے، زمین وی اللہ دی، آسمان وی اللہ دا، ساری کائنات وی اللہ دی، شمس و قمر دا نظام وی اللہ کریم دا ہے، تے کائنات اندر مرضی تے منشا وی اللہ کریم دی چل دیئے. رب دے قرآن دا تیسرا مقام اللہ فرمے دے ان الارض للہ یورثھا من یشاء من عبادی. اے ساری زمین اللہ دی ہے، اللہ جے کو چاہے اپنی زمین دا وارث بنا لے وے، اللہ جے کو چاہے خزانے عطا کر لے وے، اللہ جے کو چاہے کنگھار کر لے وے، اللہ چاہے تا مربع دا مالک بنا لے وے، اللہ چاہے تا ایک بہن تیری ہے جو گا مرلا بھی عطا نہ کرے. اللہ فرمیندے مرضی میں اللہ کریم دی چلنی ہے، میں اللہ کہیں کو بادشاہ بنا دینا، کہیں کو کنگال بنا دینا، اگر میں چاہواں تا کائنات اندر کہیں کو عزت عطا کر دینا اور کہیں کو ذلت عطا کر دینا. رب دے قرآن دا چوتھا مقام ہے اللہ فرمائے دے واللہ یختص برحمتہ من یشاء. میں اللہ جے کو چاہنا اپنی رحمت دے اندر لپیٹ گندا، میں جے کو چاہواں میں اپنی رحمت دے اندر کو اکٹھا کر گندا. رب دے قرآن دا چھواں مقام ہے اللہ فرمائے دے واللہ یوتی ملکہ من یشاء واللہ واسع علیم. قرآن سننا چاہتے ہو؟ کیا خیال ہے؟ مرضی کہندی جلدی ہے، بندے دی مرضی کچھ ہوندی ہے جڑے ویلے گھروں نکل رہا ہوندا ہے، لیکن وہ دی مرضی پوری. بولو میرا کچھ ارادہ ہے، رب دا کچھ ارادہ ہے، ارادہ کہنا پورا تھی دے.
اللہ پاک نے قرآن کریم دے ستویں مقام تے فرمائے، اللہ کریم فرمائے دے ہو واللزی یصورکم فی الارحام کیف یشاء، اللہ جی میں چاہوے ماں دے پیٹ چ اللہ بندے دیاں شکلاں بناوے، اللہ چاہوے بنائی عطا کرنے میں، اللہ چاہوے نبی نہ بنا دے میں، اللہ چاہوے شکل دا کالا بنا دے میں، اللہ چاہوے حسن و جمال دا بادشاہ بنا دے میں، اللہ چاہوے تے عقل والا صاحب بصیرت عطا کرنے میں، اللہ چاہوے تے عقل دی نعمت چاہنے، اللہ فرمے دے ماں دے پیٹ جا بندے دی شکل وی تاں بن دیئے جنا عرشاں والا رب چاہوے، اللہ فرمے دے میری چاہت نہ ہوئے ماں دے پیٹ چ بچے دیاں شکلاں وی نہیں بن سکدیاں، اگر میری چاہت نہ ہوئے ماں دے پیٹ چ بچہ حرکت وی نہیں کر سکدا، یو صورکم فی الارحام کیف یشاء، اللہ پاک نے قرآن کریم دے بے مقام تے فرمایا آ دنیا کائنات اندر اولاداں دیاں سکھ رکھن والے ہو، اولاداں دیاں تمنا کرن والے ہو، تہاڈی جھولی تے دامن اندر اولاد جئی عظیم نعمت عطا کرن والا اللہ کریم ہے، اگر او چاہوے تے عطا کر دے وے، دنیا دی کوئی طاقت نہیں روک سکدی، اگر او نہ چاہوے تے کائنات دی کوئی طاقت تہاڈی جھولی تے دامن گلا نہیں کر سکدی، اللہ فرمے دے شعیب نبی ساری زندگی میرے کنے دعا کر کر کے بیٹے دا سوال کریندا رہ گئے، میں اللہ نے بیٹا نہیں عطا کیتا، جڑے ویلے اونجا نوجوان بیٹیاں اوندے بکریاں دا ریوڑ کٹا کر کے باہر چراون دے ارادے نال نکل جان، بڈھڑا باپ اللہ دی بارگاہ دے اندر ہاتھ کھڑے کر کے ارداساں تے درخواستاں کرے گا، اے اللہ کاش اج میرا بیٹا ہویا جڑا میرا سہارا بنیا، میرے بکریاں دے ریوڑ کو چراویا تے گلا بانی کر کے آویا، اللہ فرمے دے ساری زندگی شعیب نبی میرے تو بیٹے دا سوال کریں دا رہ گئے، میں اللہ نے بیٹا نہیں عطا کیتا، ساری زندگی حضرت یعقوب نبی میں اللہ دی بارگاہ چ اپنی بیٹی دا سوال کریں دا رہ گئے، میں اللہ نے یعقوب نبی کو بیٹی نہیں عطا کی تھی، اللہ پاک نبیان کیوں نہیں بھی عطا کی تھی، اللہ فرمائے دے میں مسئلہ سمجھاونا، اگر میں بیٹے نہ دیون تے آواں شعیب نبی کو بھی محروم کرنے نہ ہوں گا، اگر میں اللہ بیٹی نہ دیون تے آواں حضرت یعقوب علیہ السلام دا دامن بھی خالی کر چھوڑے گا، تاکہ مسئلہ تو کو سمجھ جاوے، مرضی نبیاں دی نہیں چلدی، منشا پیغمبران دی نہیں چل دی، چاہت رسولان دی نہیں چل دی، یا اللہ کہیں دی مردی چل دی، اللہ فرمائے دے یہاں بولے میں یشا اناسا، اللہ فرمے دے میری مرضی ہے میں جے کو بیٹا عطا کراں، میری مرضی ہے میں جے کو بیٹا عطا کراں، میری مرضی ہے میں جے کو بیمار کراں، میری مرضی ہے میں جے کو صحت عطا کراں، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر، عزت ذلت دا مالک کون ہے، مسئلہ سمجھ آ رہا ہے، ایک گل سمجھ آ جائے تھانوں تو سمجھ لو مول پے گئے، کائنات اندر مرضی کہیں دی چل دی ہے، بولو اللہ دے مقابلے چ کہیں دی مرضی، آج دا پیر بھوپا بزرگ دکاندار تویزاں تے دماں دیاں دکاناں لا کے روزی دا ذریعہ بناونا لا، اے بندہ اگر کوئی عورت جائے نا ادھر کول، عورت نو پتہ کی یاد ہے اگر چادر نہیں ہٹائے گی تو میں تینو قیامت والے دن اللہ دی عدالت وچ کیویں چھڑاواں گا، اے چھڑوا سکدا ہے، بولو اے دی مرضی پوری ہو سکدی ہے، ساری کائنات دیاں طاقتاں کٹیاں کر لو،
اللہ دین تے آئے کوئی روک نہیں سکدا، اللہ محروم کرن تے آئے کوئی عطا نہیں کر سکدا۔ میرے پاک پیغمبر ہر فرض نماز دے بعد کیا کردے سن، اللہم لا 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 مانع لما آتیتا ولا موت لما مناتا ولا ينفع ذل جد من گل جد۔ اللہ فرمائے دے میں ہاں جڑا خزانے عطا کرے گا، میں ہاں جڑا محروم کرے گا، میں ہاں جڑا در در دا فقیر بنے گا، میں ہاں جڑا بے بہا نعمت عطا کرے گا۔ میں اللہ دی طاقت بھی مسلم ہے، میں اللہ دی منشا بھی پوری ہونے والی ہے، میرے مقابلے اس کائنات دے ہر خیر دی مرضی نہیں چلدی۔ اللہ فرمائے دے فرشتیاں کدائی میری نافرمانی نے کی تھی، ساری زندگی ملائکہ میری فرما برداری تے کھڑے ہوئے نا، لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ اللہ فرمائے دے فرشتیاں کدائی مخالفت نے کی تھی، جہاں دے ذمے سور چاونا ہے او سور چا کے کھڑا ہویا ہے، اوندی یہ عبادت ہے، اور جہاں دے ذمے پانی نازل کرنا ہے او پانی نازل کریں دے، اوندی یہ عبادت ہے۔ اللہ فرمے دے جہاں دے ذمے روح قبض کرنا ہے اور روح قبض کریں دے، اوندی یہ عبادت ہے۔ فرشتے کریں نہ نے کیتی، اوندے باوجود مرضی تے منشا فرشتے دی پوری بھی نہیں ہو سکدی، کائنات اندر منشا پوری ہونی ہے تے اللہ پاک دی ہونی، فرشتے دی پوری۔ بولو تساں سو او کیویں؟ رب دا قرآن گواہی دیندے، مالک کائنات نے فرمایا او فرشتوں میں آدم بناون دا ارادہ کرنا، میرا ارادہ ہے میں آدم بناواں، میرا ارادہ ہے میں خلیفہ بناواں، انی جائل فی الارض خلیفہ، میرا ارادہ ہے۔ تھکے بیٹھے ہو؟ تھکے بیٹھے ہو؟ سن دے بیٹھے ہو؟ کوئی کم از کم مسکراہٹ، کوئی تبسم، کوئی سبحان اللہ، کوئی ویسے میں تو کو بڑی داد دینا جو سپیکر بڑا پیارا رکھی پیو، میں تے ہن مگ پتہ لگدا پے جو قاری صاحب ماشاءاللہ مستقلی تا خطیب، اگر ہی سپیکر دے جمعہ پڑھے دن تے اے انعام دے مستحق ہیں، اے تہاڈا قصور نہیں، اے میں تے جتھے ہی گیا، میں کو تقریبا 2000 کلو میں تقریراں شروع کی چن بیان کرنا، اہل حدیث دی کوئی ایک مسجد ہی نہیں جنہاں سپیکر صحیح ہو رہا، تہاڈا قصور نہیں، کیونکہ تساں اگر سپیکر صحیح رکھو آتے تاریخ شاید بدل ونجے۔ بہرحال اللہ تو کو جزائے خیر دے وے، اشتہار چھپاوے بندہ، دیگا پکاوے، لوگیں کو سدے، پبلک کٹھی کرے، تے ساؤنڈ دا خرچہ نہ ہوے، مولوی دی فیس ہی چو کٹ چھوڑیا کرو، ساؤنڈ سدایا ضرور کرو، ہیں کیسے نہ دیتی کرو، اویں کیا دین دے ہو؟ بہرحال اے جو دیوان والا کون ہے، اللہ کم از کم ایندے اوتے ضرور خرچ کیتا کرو، ناراض تے نہیں ہوتا بڑے، یہ کچھ نہ آکو بھائی جان، میں ٹھیک بس کافی ہے، میں کہ چلو اشارہ اے نہ ہوئے، میں بعد اس قاری صاحب کو آکھا ودا جو سپیکر صحیح نہ، میں سمجھنا وہ غیبت ہے، گال ہوا جڑی منہ تے کر دی جے، کیا خیال ہے؟ ناراض تے کن وچ قاری صاحب تے ترس کرو، تے جتی علماء مہمان آویں انہاں تے رحم کیتا کرو، توجہ ہے انشاءاللہ۔ سپیکر چینج کرے سو تاں ہن کیڑے کیڑے کرندے ہو؟ سپیکر دی ماتھے ہاتھ کھڑا کرو دل نال، ماشاءاللہ ماشاءاللہ۔ میں قاری صاحب نالن پچھلے ہفتے ایک مسجد پروگرام آ مغرب تو بعد، میں بڑا جم غفیر تے سپیکر ماشاءاللہ خیر نہ، پہلے تو کو گھنٹہ خن منت کرن رہ گیا سٹینڈ کو کھڑدا ہی نہ، یہ تے چلو مہربانی ہے ایندی آکڑا تے کھڑے تے ایندے، میں میک گنے نے 1 2 3 4 5 6 میک ایڈے اوڈے، میں 10 واری جٹھے میں کیڑا سپیکر نہیں نظر پتہ کیڑے چل دے پر، میں کہو اللہ دے ولی او سپیکر مسجد دا اچھا جیاں رکھو، اے جڑا وڈا مرکز ہے، نال پیچھے ایک بندہ بیٹھا ہوا کہ مولوی صاحب آکھن دے وڈا شوق ہے، توں چوکھا دے سیں، میں کہ میں 500 دیتا ہو یا توں کیا دینی ہے، کہ میں مذاق کیتی ہے، جے ہوں دے دیوان دی واری ہے نا، کہ میں مذاق کیتی ہے۔ چلو اللہ تو کو جزائے خیر دے وے، مسجد نال دین نال چلو، اساں تے پھر سیٹنگ دا مسئلہ نہ بندا، اساں چپ پاسے، اے سارا نصیب ہے تے، ویسے سارا عقیدہ مرضی کہندی پوری ہوندی ہے اللہ دی، نہ تواڈی نہ ساڈی ہے،
اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمائے فرشتے بھی میرے مقابلے دے اندر اگر اپنی مرضی پیش کرن تا فرشتیاں دی بھی مرضی، بولو بولو سارے، فرشتیاں دی بھی مرضی پوری نہیں ہوندی. اللہ پاک نے فرمایا او میرے فرشتے او میں زمین تے بندہ بناون چاہنا، خلیفہ بناون چاہنا، انی جائل فی الارض خلیفہ. اللہ پاک نہ بنا خلیفہ نہ بنا بندہ. اللہ فرمے دے کیوں نہ بناواں؟ اے پروردگار عالم بندہ بنا کے زمین تے نہ پیا بھیجے، اے ونج کے خون خرابہ کرے سی، اے فساد کرے سی، اے مخالفت کرے سی. اللہ پاک نے فرمایا فرشتے مخالفت کیتی ہیں، بندہ نہیں بننا چاہیدا، اللہ دی مرضی ہے بندہ بننا چاہیدا ہے. اللہ پاک فرمے دے میں فرشتے دی مرضی پوری نہیں ہوان دیتی، مرضی پوری ہوئی ہے میں اللہ کریم دی، میں اللہ پاک نے بندہ بنائے. لقد خلقنا الانسان فی احسن تقویم. بندہ پیدا ہوئے کہ نہیں ہویا تے مرضی کہنی پوری ہوئی ہے؟ فرشتے دی پوری، بولو، فرشتے دی پوری نہیں ہوئی. اللہ پاک فرمے دے نبیوں دی بھی مرضی میں اللہ دے مقابلے پوری نہیں، مرضی میں اللہ کریم دی پوری تھیندی ہے. حضرت نوح علیہ الصلوۃ والسلام دی قوم تے جڑے ویلے سیلاب آیا، پانی دا ریلا آیا، اللہ فرمیندے انہاں دا اپنا حقیقی بیٹا کنان پانی دے اندر غرق ہو گیا، پہاڑ دی بلندی تے چڑھن لگے. حضرت نوح علیہ السلام دائیں بائیں دیکھ کے دے دن جو کنان بیٹا نظر نہیں آیا، ایویں کنان تے نظر پئی ہے، کنان پہاڑ دی بلندی تے چڑھدا پئے. حضرت نوح علیہ السلام فرمیندے یا بنی ارکب مانا، او میرا بیٹا سارے کٹھے سوار ہو ون، اللہ دے عذاب کے بچوے سے، اللہ دی پکڑ کے بچوے سے. اب وہ بیٹا جواب دیون لگے الہ جبلی یاسمونی من الماء، سامنے پہاڑ، اگر اللہ کریم دا سیلاب بھی آیا پہاڑ میں کو اللہ دے سیلاب کے بچا چھڑے سی. اللہ فرمیندے نوح علیہ السلام آکھن لگے لا عاصم الیوم من امر اللہ، اج دے دی تک اللہ دے علاوہ کوئی نہیں بچا سکدا، الا من رحم، اگر اللہ رحم چ کرے تا بچ سکدے، اگر اللہ رحم نہ کرے نہیں بچ سکدا. اج مرضی پوری ہونی ہے تے اللہ کریم دی ہونی ہے. اگر تیرا ذہن ہے میں نبی نوح دا بیٹا، حضرت نوح دی منشا پوری ہو بننی ہے، اللہ پاک فرمے دے نہیں، حضرت نوح علیہ السلام تے بیٹے دیاں باتاں پیاؤں جان. وحالا بینہم الموجو فکان من المغرقین، حضرت نوح علیہ السلام دیا کنان نال باتاں پیاؤں جان، اللہ پاک نے فرمائے پانی دی موج پیدا کیتی ہیں، کنان پانی دے اندر غرق ہو گئے. حضرت نوح علیہ السلام نے اپنا دامن چا پھیلائے اور عرض کرن لگے اللہ پاک تیرا وعدہ میں تیرے اہل و عیال کو بچے ساں، انا وعدہ کل حق، تیرے وعدے سچے ہوندے رہندے. یا اللہ ان بنی من اہلی، اے کنان بھی میرے اہل دے وچوں ہے، اے کنان بھی میرا بیٹا ہے. یا اللہ تیرا وعدہ میرے اہل کو بچا تے کنان کو بھی بچا چھوڑ. او لوگو باپ دے نا فرمانو، دیکھو باپ دے دل دے اندر بیٹے دا پیار کتنا ہے، بیٹا نا فرمان ہے، بیٹا بد عقیدہ ہے، بیٹا بد عمل ہے، لیکن ول وی باپ کو گھر کھوڑ کے بچاون دیا دعاواں پیا کریں دے. اگر آپ بچا سکدا ہویا اللہ دی بارگاہ دے اندر دعا دا دامن نہ پھیلاویا. اللہ پاک نے کائنات آجے کو سمجھائے نبوت ضرور عطا کیتی ہم، لیکن بڑھ دے کو بچاون دی طاقت اللہ کریم دے کول ہے، اللہ دے علاوہ کوئی استعمال نہیں کر سکدا. مرضی اللہ پاک دی پوری ہونی ہے. نوح علیہ السلام دامن پھیلا کے آکھن لگے اللہ کریم اے میرا بیٹا ہے، میرے اہل دے وچ چوئے، میرے بیٹے کو بچا چھوڑ. اللہ فرمے دے انہو لیسا من اہل کا، اے میرا نوے تیرے اہل دے وچو نہیں، وجہ ہے کہ انہو عمل غیر صالح، ایدے عمل اچھے کوئی نان. آخر کار کنان غرق ہو گئے،
मर्जी नूह नबी दी पूरी नहीं हुई, अकीदा साबित होया कायनात भी अल्लाह दी है ते मर्जी भी अल्लाह दी पूरी होनी। नबी पैगंबर नूह अलैहि सलातो सलाम दी भी मर्जी, बोलो यार, वो जितना पैगंबर दी मर्जी मनशा नहीं पूरी हो सकती। अज अगर कोई बंदा आके मैं इंज कर देंगा, मैं उंज कर देंगा, मैं ये कर देंगा, मैं वो कर देंगा, अगर जी तुहाडी बुढ़ी नूं बच्चा नहीं होंदा, तुसी ले जाओ अपनी बुढ़ी नूं फुलां सरकार दे कोल, उत्थे अठ रातां नौ रातां उत्थे रवे तो फिर आप ही बच्चा हो जाना है। की ख्याल है? बेगैरत बंदा ही कर सकता है यार, गल एवे मतलब शऊर नाल सोचो, अपनी इज्जत नूं बंदा किसे दूसरे बंदे दे हवाले करे, वो चाहे जितनी बड़ी सरकार होए, चाहे वो जितना बड़ा कोई बुजुर्ग होए, चाहे जितना कोई पहुंचा होया होए, अपनी इज्जत दा हाथ बंदा गैर दे हाथ अंदर नहीं दे सकदा। ओ ही देवेगा जिसका ये अकीदा नहीं, अकीदा ये बनाओ कि सारी कायनात भी अल्लाह दी है और इस कायनात अंदर हुक्म ते अमर भी सिर्फ अल्लाह दा ही पूरा होना है। मर्जी कहंदी चलदी है, बोलो। बड़े बड़े लोगों को असां डिठे, बड़े बड़े लोग उन्हां दी मनशा मर्जी पूरी, नूह अलैहि सलाम दी मर्जी, आख अल्लाह तेरे दीन दी दावत देना रह गया, साढ़े नौ सौ साल मैं तबलीग की है, ना मैं डी दिठे, ना रात, ना गर्मी, ना सर्दी, मेरा इतना हक ही कोई नहीं जो मेरा बेटा मेरे अखा के सामने उड़दा पे गर्क पिया आंदे मेरे बेटे को बचावे। या अल्लाह इन्नी दाव तो कौमी लई लू बनहारा, या अल्लाह मैं रात नहीं अपनी कौम को तेरी तौहीद दी दावत देना रह गया, व इन्नी आलम तो लहुम व असरर तो लहुम इसरारा, या अल्लाह मैं छुप के जहरी एलानिया मैं तेरे दीन दी दावत देना रह गया, अल्लाह मेरे बेटे को बचा हे भी मेरे अहल दे विचो। अल्लाह पाक ने फरमाया मेरा पैगंबर नूह अगर दोबारा तय अपने बेटे दे बारे सवाल किया, इन्नी आयजो का अंतकूना मिनल जाहिलीन, मैं अल्लाह करीम ते को नबूवत दी लिस्ट विचो खत्म करके नादाना दी लिस्ट खड़ा कर देसा। मर्जी कहंदी पूरी थींदी है, कहंदी इब्राहिम अलैहि सलातो सलाम दे अब्बे को अल्लाह ने हिदायत, बोलो, तई में बन लगे थे आखन लगे बाबा जी मैं तुरे वास्ते मगफरत दी दुआ करें नारा सा, अल्लाह ने फरमाया खबरदार खलील हैं मकाम तेरा अपनी जगह, लेकिन मुशरक वास्ते बख्शिश दी दुआ। मर्जी कहनी पूरी चाहिए, अल्लाह पाक फरमे दे मर्जी में अल्लाह दी पूरी होनी है। मरुड़े की तरह नबी अलैहिस्सलाम बैठे हुए मक्के दे काफिर मुशरक भी बैठे हुए, आप दा सक्का चाचा अबू तालिब मेरे नबी पाक दे सिर ते शफकत दा हाथ रखण वाला, आप दी परवरिश करण वाला, आप दा सहारा, आप नाल मुहब्बत करण वाला, आखिरी जिंदगी दे लम्हात अंदर मौतो हयात दी कशमकश अंदर अपने बड़े प्यारे आंदे रहन, नबी पाक कोल बह के आखन लगे चाचा जी कलमा पढ़ लो, कलमा पढ़ लो, कलमा पढ़ लो, कलमा पढ़ लो, सरदार सारे बह के आखन लगे आखिरी उम्र अंदर कलमा ना पिया पड़े। मक्के दियां औरतां क्या आखसन, चाचा जी औरतां को छोड़ो कलमा पढ़ गिन। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम हत्ता के चाचे अबू तालिब दे कान च वन के आदन चाचा जी मेरे कान दे अंदर कलमा जा पढ़ो, आना उनाज़ेउल्लाह यौमल कियामा, मैं क्यामत वाले दिन तुहाडे वास्ते झगड़ा करना पै गया ते झगड़ा करे सा, मेरे कान दे अंदर कलमा पढ़ गिनो। आखिरकार चाचे अबू तालिब ने जवाब दिते मेरा भतरीजा मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर मैं को मक्के दे औरतें दा डर ना होंदा, ए ताने दा डर ना होंदा, मैं जरूर तेरा दीन कबूल करा, मैं को आग पसंद लेकिन आर पसंद नहीं, आ मेरा प्यारा भतरीजा तेरे दीन वर्गा कोई दीन नहीं लेकिन मैं कबूल नहीं करेंदा। आखिरकार रूह परवाज कर गई है, चाचा फौत हो गए, नबी पाक रोवन लग गए, आपने अपने दूहे गोडे दे दरमियान घुटने दे दरमियान अपना सिर पा के रोवन लग गए। अल्लाह दे पैगंबर आखन लगे पहले मैं अपना बाबा ही नहीं पाता, वाले चाचे मैं को अपने बाबे वर्गा प्यार दिते, मैं अपने चाचे को भी कलमा नहीं पढ़ा सकिया। अल्लाह करीम ने फरमाए मेरा प्यारा जिब्रील जी रब्बे जलील वंज मेरे पैगंबर को मसला समझावा अकीदा दसावा, कायनात भी मेरे अल्लाह दी है ते इथा मर्जी भी मेरे अल्लाह दी चलसी। इन्ना कला
عطا ولكن اللہ یہدی من یشاء. اے میرے پیغمبر لازمی نہیں تسا جن نال محبت کریں دیو وہ اخو اللہ ہدایت چنے وے ہدایت دا مالک اللہ کریم ہے. اللہ چاہوے ہدایت دے وے اللہ چاہوے ہدایت نہ دے وے. اگر نہ دیوان تے آوے نوح علیہ السلام دے بیٹے کو نہ دے وے, نہ دیوان تے آوے ابراہیم دے بابا کو نہ دے وے, نہ دیوان تے آوے ہدایت حضرت لوط علیہ السلام دی بیوی کو نہ دے وے. اے میرا پیغمبر رومن دی کوئی گال نہیں, عقیدہ سمجھو جو کائنات بھی اللہ دیے تے مرضی بھی بولو. حالانکہ نبی پاک نے ترلا لے منت کیتی ہے, اگر نبیاں دے واسطے چ ہدایت ہویا کیا خیال ہے نبی اپنے چچا کو ہدایت دے ویا کیا خیال ہے ہیں؟ اج تریجے چوتھے لوکاں دا دعویٰ ہے جو فلاں جگہ تے ویسو ہدایت ملوے سی, فلاں بزرگ دی زیارت کرے سو ہدایت ملوے سی. نہیں, اللہ فرمیندے ہدایت میں اللہ کریم عطا کرے نا جے کو عطا کراں جے دی یہدی من یشاء الی صراط مستقیم. حضرات کائنات اللہ دیے مرضی بولو. اگر نقصان آ گئے گھاٹا آ گئے خسارہ آ گئے رب دی یہ مرضی آئی سارے نصیب اچھی میں آ بندہ اللہ دی مرضی تے پورا اترے. وفات ہو گئی ہے بیٹا فوت ہو گئے بیٹی فوت ہو گئی ہے ابو فوت ہو گئے گھر دا کوئی جی فوت ہو گئے بندہ اے عقیدہ سکھایا گئے جو آنکھ انا للہ و انا الیہ راجعون اے اللہ دا رزق ہا اللہ دی امانت ہے اللہ نے واپس کر کے دی. اللہ فرمائے دے ارمان نہ کر صبر کر, اے ارمان نہیں کرنا دکھ دا اظہار ضرور کر آنکھ جو اللہ کریم دی مرضی ہے ای میرے بیٹے تے میری بیٹی تے میری اولاد تے میرے ماں باپ تے. اگر مرضی پوری ہوئی ہے تا کہندی ہوئی ہے بولو کہندی ہوئی ہے مرضی کہندی چل رہی ہے اللہ دی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ فرمائے آج دے بعد میں شہد نہ پیساں میرے اوتے شہد بولو کیا ہے حرام ہے. اللہ نے فرمایا او میرا پیغمبر یا ایھا النبی او میرا نبی لیما تو حرمو کیوں حرام کیتی ہے ما او چیز احل اللہ جڑی چیز اللہ نے حلال کیتی ہے اللہ دی حلال کردہ چیز کو تسا کیوں حرام کیتے. نبی پاک بھی اللہ دی حلال کردہ کو حرام کر سکدے تے اللہ دی حرام کردہ کو حلال کر سکدے نہیں, کیونکہ حلال حرام دا اختیار کہندے کھلوئے مرضی کہندی چل دیئے اختیار کہندا چل دے. نبی پاک نے عبداللہ بن ابی بن سلول دا جنازہ پڑھایا اپنی چادر اتار کے اون دی میت تے پاتی اپنی لب کٹ کے اون دے منہ وچ پاتی آپ نے کو غسل لیتا. نبی پاک نے جنازہ پڑھایا حضرت عمر اگتے ہو کے آکھن لگے یا رسول اللہ اس بندے دا جنازہ نہ پڑھاؤ, اے بندہ وچوں ہو رہی تے اتوں ہو رہی. نبی پاک نے فرمایا میں پڑھے سا. آپ نے جنازہ پڑھائے دعاواں منگیا اللہ نے فرمایا میرا پیغمبر تیری چاہتے جو اللہ ہی کو بخشے اللہ ہی کو معاف کرے چاہت تیری پوری نہیں ہونی میری پوری ہونی ہے. استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم سبعین مرہ ایک واری نہیں ستر واری تو سائیں دے واسطے دعائے مغفرت کرو فلن یغفر اللہ لہم ولوی اللہ نے کو نہیں معاف کرنا کیونکہ زمین تے رہن والے آمنہ دے لال دی مرضی نہیں پوری ہوندی مرضی پوری ہوندی ہے تے عرشاں والے رحمان دی پوری ہوندی ہے. مرضی کہندی پوری تھیندی ہے بھائی آخری بات کہندی تھیندی ہے. نمرود نے ابراہیم علیہ السلام کو آگ کے سٹیا کہ نہ سٹیا بولو مقصد ہے ابراہیم علیہ السلام جل ونجن راک بن ونجن تے انہاں دی مرضی پوری ہوئی یا رب دی؟ ابراہیم بچہ کے نا یعقوب نبی دے بیٹے یوسف کو رلا گئے تے ونج کنے اندھے گہرے کنویں چ پاتے نے مرضی اے ہنے یوسف گم ہو ونجے ختم ہو ونجے بابے دے نظرہ کنے دور ہو ونجے مرضی یعقوب نبی دے پوتراں دی پوری ہوئی یا اللہ دی؟ حضرت ابراہیم علیہ السلام دا ارادہ ہے فلما اسلما وتلہو للجبین اسماعیل ذبح ہو ونجے ابراہیم دی مرضی پوری ہوئی یا رب دی؟
نبی پاک حجرے اندر موجود ہیں، کافر سامنے کھڑے ہوئے ہیں اور ارادہ کر کے کھڑے ہیں. اللہ فرمائے دے وما کرو اللہ واللہ خیر الماکرین. انہیں دا ارادہ ہے نبی کو باہر نہیں نکلنے ہونا، اگر باہر آوے ان کو قتل کرنے ہونے. اللہ فرمائے دے میں انہاں کافراں دے درمیان وچوں اپنے نبی کو امن امان باہر کڈ کے مدینے تک پہنچائے. مرضی کافراں دی پوری ہوئی ہے یا اللہ دی؟ بولو کہندی پوری ہوئی ہے کافراں دی یا اللہ دی؟ کائنات اللہ پاک نے بڑھائی ہے، ایندے اندر مرضی وی. بولو بولو مرضی وی. اے دعاواں دیاں پرچیاں آ رہی ہیں، اے اشارہ ہے بھائی شفقت فرماؤ، ساڈی جان چھڈو. ہیں دعا دی پرچی جڑے ویلے آ جاوے مطلب اے انڈے. گل ٹھیک ہے تہاڈی، ویسے بڑا لمبا عنوان ہے، گل تو سمجھ آ گئی ہے نا تھانوں، میرا سفر سجایا تھانوں، مسئلہ سمجھ آ گیا نا. مرضی کنہاں دی چل دی ہے؟ بولو کنہاں دی. ایک واری نا یہودیاں نے مکے دے کافران اوپر پیگنڈا بنا کے دسیا، جاؤ جا کر کے نبی تو پوچھو چاند سوالات کرو، اگر سچا نبی ہوئے گا نا سچا جواب دے گا، سچا نبی نہیں ہوئے گا جواب نہیں دے گا. انہاں کیا جا کر کے پوچھو روح کنوں کہندے نے، ذوالقرنین کون نے، اصحاب کہف کون سن. تے نال اے جا کر کے پوچھو حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ملک شام اندر رہندے سن، تے انہاں دے بیٹے یوسف مصر دے وزیر کیویں بنے، جاؤ پوچھو جا کر کے مسئلے. آ گئے اللہ دے رسول چاند سوالات، آپ نے فرمایا پوچھو ذوالقرنین کون سن، آپ نے فرمایا اگلی گل روح کیا ہوندی ہے، آپ نے فرمایا اگے اے اصحاب کہف کون ہوندے نے، آپ نے فرمایا اگے اے دسو جی یوسف مصر اندر کیویں آباد ہویا ہے، یعقوب علیہ السلام ملک شام اندر آباد سن. نبی علیہ السلام نے فرمایا مینو کسی ایک سوال دا بھی پتہ نہیں، کل آیا جے تانوں دساں گا، کل آیا جے تانوں. بولو اتوں پتہ چلدا ہے میرا نبی وحی دا پابند، میرا نبی. بولو دوسرے دن آئے، آپ نے فرمایا نہیں پتہ کل آیا جے. تیسرے دن آئے، نالے وہ پختہ ہوں دے گئے بھی اگر پتہ ہوں دا تے دس دا. نبی پاک نے فرمایا نہیں پتہ کل آیا جے. چار دن پانچ دن چھ دن میرا نبی تے وحی دے ذریعے بولدا سی، دنیا اندر تک کسے کول نہیں سی پڑیا. میرے نبی پاک پریشان نے، امام کئی دن گزر گئے، 15 دن دے قریب گزر گئے، میرے نبی بڑے پر بار بار رہی سوال اور آپ نے بار بار رہی جواب کل آیا جے. آخر کئی دنوں دے بعد رب نے جبریل نو بھیجا، سورت کہف نازل کر کے اصحاب کہف دا دسیا، ذوالقرنین دا دسیا، روح کی ہوندی ہے او دسیا، سورہ یوسف نازل کی تھی او دسیا. میرے نبی نے فرمایا جبریل پہلے کتھے سے، کتھے سے تو اس ٹائم کیوں نہیں آیا جس ٹائم مینوں لوڑ سی. حضرت جبریل کہندے نے اللہ کہہ رہا ہے اے مسئلہ جے سمجھو، اللہ کہہ رہا ہے پہلے دن جیڑے ویلے اے سوالات تواڈے تو ہوئے نے تساں جواب اندر کہندے انشاءاللہ کل دساں گا. میں محمد وی تب تک نہیں دس سکنا جب تک اللہ نہ چاہوے، اپنی مرضی میری نہیں پوری ہو سکدی، مرضی اللہ دی پوری ہوندی ہے. نال اللہ دی منشا دا ذکر کر دے تے میں آ جاندا، تساں اللہ دا نام ہی نہیں لیا، اج اللہ مسئلہ سمجھا رہے. ہر گل تو بعد کیا کرو انشاءاللہ، میں جیویں کہہ رہا اے پورا تاں ہوئے گا جدوں، بولو جدوں اللہ چاہے گا. اللہ دی مرضی چل دیے، اعتماد اللہ تے رکھو، توکل اللہ تے رکھو، بھروسہ اللہ تے رکھو، اللہ جی میں چاہے. اللہ پاک نے ایک واقعہ بیان کیتا، میں صرف اشارہ دینا، آپ ویکھ لیا جے قرآن پاک اندر سورت کہف اندر موجود ہے. دو دوست سن، اللہ نے مثال بیان کی تھی وضرب لہم رجلینی، اللہ نے دو بندیاں دی دو دوستاں دی، ایک نیک سی تے ایک بدکار سی. او جڑا بدکار سی گناہگار سی، اللہ نے اونوں باغات عطا کیتے، بڑیاں نعمتاں عطا کیتیاں. او جڑے ویلے وی جاندا سی نا، او کہندا سی اے سارا کچھ جدی پشتی مینوں ملیا ہے اور کسے دی جرت وی نہیں کہ میرے اس باغ نوں ختم کر کے دکھائے. وہ نیک بندہ بیچارہ سمجھاندا سی اوے اللہ دی پکڑ تو ڈر جا، انج نہ کیا کر، اللہ اینو برباد کرن تے آئے کوئی دیر نہیں. وہ کہندا نہیں نہیں اللہ بھی نہیں کر سکدا میرے باغ نو ختم.
اگر اللہ نے ختم کر بھی دیتا تے اسے طرح دا باغ اللہ مینوں جنت وچ دےوے گا۔ وہ اس طرح دیاں گلاں کردا کردا ایک واری ویکھیا اللہ نے سارے باغ نو تباہ کر دیتا۔ اللہ پاک نے وجہ دسی کہ جیڑے ویلے اپنے باغ اندر جاندا سی میری منشا اور مرضی دا منکر ہو کے جاندا سی، آخر میں اینو اپنی مرضی پوری کر کے وکھائیے تاکہ اینو پتہ چلے باغات آباد وی او کردا اے تے باغات اجاڑدا وی۔ وے اپنے دکانا چ جا کے اے عقیدہ رکھیا کرو اللہ دی مرضی ہے سب کچھ ہو رہا ہے۔ اللہ اگر ختم کر دے وے کون ہے اللہ تو پوچھن والا؟ اپنی فصلاں ویکھ کے ماشاء اللہ پڑھیا کرو۔ اللہ نے قرآن کریم اندر فرمایا اگر اے بندہ اپنے باغ اندر داخل ہو کے وداخلہ جنت ہو وقلتا ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ، اگر اے ماشاء اللہ پڑھدا میں اللہ دے باغ نو کدی ختم کردا۔ بولو مرضی کنہ دی چل دیئے، منشا کس دی چل دیئے؟ اللہ دی۔ آخری گل اگر اجازت ہوئے تھی سنا دیاں صحیح بخاری دی حدیث ہے، جادوگر بندہ مرن لگا بادشاہ دے کول آیا، میں نوں کوئی بچہ دے او سمجھدار فتین ذہین جنوں میں جادو سکھاواں۔ بچہ بادشاہ نے دے دیتا جادوگر دے کولوں گیا، جادو سکھدا رہیا ہے۔ ایک دن گزریا، دو دن، تین دن، چار دن، پانچ دن، ہفتے دے بعد راستے جاندے ہویاں ویکھیا ایک بابا بزرگ بیٹھا ہویا ہے جڑا اللہ دا ذکر کر رہا ہے۔ کی کر رہا ہے؟ تے جتھے اللہ دا ذکر ہو رہا ہے اوتھے سکون آندا ہے۔ اے بہ گیا کول، مزہ آیا، ارادہ کیتا بھی کل پھر ایدے نال بیٹھا گا۔ پھر جڑے ویلے اپنے جادوگر استاد دے کول جان لگا، پھر جا کر کے راہب تے ولی دے کول بیٹھا، واپسی تے بیٹھا، جاندے ہویاں بیٹھا، آخر کار اللہ دے ولی دا ذکر تے علم بھی سکھ لیا تے جادوگر دا جادو بھی سکھ لیا۔ راستے جا رہے ہے، ایک بہت بڑی مصیبت راہ تے پئی ہوئی ہے، راہ لوگاں دا بند ہے۔ اے کہن لگا اللہ کریما اج میں فیصلہ کرنا چاہنا، تیرے جادوگر دا جادو حق تے وے سچ ہے یا تیرے راہب دا دین سچا ہے؟ پتھر چکیا، پتھر مارن دا ارادہ کیتا، نال کے اللہ کریما اگر تیرے راہب دیندار بندے دا دین سچا وے تے پتھر دے کنکر مارن نال اے مصیبت مر جائے، جادوگر دا جادو سچا ہے تے پھر اے نہ مرے۔ آخر کار کنکر ماریا، مصیبت مر گئی، ٹل گئی، جانور مر گیا، راہ کھل گیا، گل دا پتہ چلدا گیا۔ بادشاہ دا وزیر نبی نہ سی، انہیں کیا مینوں بھی اکھاں دے دے، اس کے جادو دے ذریعے نہیں دینیاں، اللہ کریم اکھاں دینیاں نے، اللہ نہ دین تے آئے میں بھی کچھ نہیں کر سکدا۔ بادشاہ دے وزیر نو بھی اکھاں مل گیاں، گل پھیل دی گئی، جو بچہ اللہ والا بن گیا ہے۔ او بادشاہ کہندا سی میں رب ہاں، اونے تے رب دا تعارف ہی نہیں سی کرا، لوکاں نو پتہ چلیا کوئی ہور وی رب ہے۔ آخر کار بادشاہ نے بولا ادھر آوے، کون ہے رب؟ اس کیا رب ہوئے جڑا زمین آسمان دا مالک ہے؟ اس کیا میں؟ کہندا او رب جڑا تیرا وی رب ہے، جڑا تینوں وی رزق بچہ ہو کے اس بچے اندر جرت بادشاہ دے سامنے بولن دی آئی تے رب دی پہچان دی وجہ تو آئی۔ اللہ دی جنوں پہچان ہوئے جرت والا ہوندا۔ آخرکار خلاصہ کلام، بادشاہ نو پکڑ کے فوجاں دے حوالے کیتا، جاؤ جا کر کے پہاڑ دی بلندی تے لے جاؤ، اتوں سٹو اینو تاکہ مر جائے، نام و نشان دا مٹ جائے۔ بچہ ہسی ہسی جا رہے ہے، انہوں موت دی فکر ہی نہیں، کیونکہ او دا عقیدہ ہے جے رب مارن تے نہ آئے اے مار سکدے۔ او دا عقیدہ سی نا اللہ اگر بچان تے آئے اے مار سکدے، نہیں مار سکدے۔ بچہ جا رہا ہے، فوجاں نال نے، او دے سپاہی نال نے، پہاڑ دی بلندی تے گئے، سٹن لگے، دھکا دین لگے، کہندا ایک منٹ، آسمان وال ہاتھ کھڑے کر کے کہندا ہے اللہم اکفنیہم بما شئتا، اے اللہ جی میں تو چاہویں، پتہ نہیں تو کس طرح چاہنا ہے، تو ہی چاہنا ہے، تیری ہی چاہت پوری ہونی ہے، اگر تو چاہویں تو میں نوں انہاں تو بچا لے۔ اللہ نے پہاڑ نوں زلزلہ دیتا، پہاڑ ہلیا، سارے سپاہی اتوں گرے، تھلے آن تک مر گئے۔ بچہ پھر آ کے بادشاہ نوں کہندا ہے سلام میں حاضر ہاں، منشا رب دی پوری ہوندی ہے، تیری پوری منشا کیدی پوری ہوندی ہے؟ اس نے ہور فوجی تیار کیتے، بچے نوں نال لیا،
आखिरकार समंदर दी तह दे दरमियान जेड़े वेले पहुंचे कश्ती दे उते सवार ने फौजी फिर उन्हों सुटन लगे पानी च कहन लगा अल्लाहुम्मक्फिनीहिम बिमा शेता अल्लाह तू ही बचा सकना है मनशा तेरी पूरी होनी है ताका तेरे कोल इना कोल नहीं। अल्लाह ने कश्ती नू हिलावा दिता कश्ती डुब गई एक फट्टा जिसते बच्चा सवार सी वो फट्टा किनारे लगा वो बच्चा फिर बादशाह दे कोल आया कहन लगा सारे इख्तियार इस्तेमाल कर ले मर्जी मेरे रब दी पूरी होनी है मर्जी मेरे बोलो बोलो उच्चा बोलो आखिरी जवाब दो मर्जी मेरे रब दी पूरी होनी है। तुसा भी अकीदा बनाओ सारी कायनात अगर मारन ते आए रब अगर बचाण दा इरादा करे बोलो उच्चा कोई मार सकदा बोलो कोई मार सकदा। उसके तू दस ओए किवें तू मरेगा उसके मैनू दरखत दी टेक नाल बनो सारी पब्लिक नू बुलाओ तीर मारन तो पहले उन्हां दे सामने उच्ची आवाज कहो बिस्मिल्लाह रब्बे हादल गुलाम ये जुमले कहोगे फिर मैनू मौत वाके आनी। उसके आ ठीक वो तो हैगा सी मुशरक मुशरक दा अकल होगा उन्हों तो नहीं सी पता भी बच्चा की खेल खेल रहा है मेरे नाल वो सारे वो आए जेड़े इनू रब समझदे सन इनू बा इख्तियार समझदे सन आ गए जी रब जी की करन लगे हो मैं बच्चा मारन लगा ये बड़ा जोर लाया मैं बच्चा नहीं मरिया ये कहना मेरे रब का नाम लवो इधर वेखो मैं इधर रब का नाम लवन लगा सारियां दे सामने उच्चा कहन लगा बिस्मिल्लाही बेरब्बे हाजल गुलाम मेरी ताकत नहीं इनू मारना मैं एदे रब दी ताकत दे जरिए इनू मार रहा तीर चलाया बच्चा शहीद हो गया। सारी कौम कहन लगी अज सानू समझ आया ही कि तेरे कोल कोई इख्तियार नहीं इख्तियार फिर भी साढ़े रब कोल है अगर यही गल है ते आमन्ना बेरब्बे हाजल गुलाम असा भी उस बच्चे दे रब ते ईमान ले आया। हजरात मर्जी किना दी पूरी होंदी है उची बोलो मनशा किना दी पूरी होंदी है मर्जी अल्लाह दी मनशा अल्लाह दी चाहत अल्लाह दी अला लहुल खल्क वल अमर तबारक अल्लाह रब्बुल आलमीन। ए मेरे अब्बू के लिए दुआ कर दें अब्दुल मनान रासिख रमजान गफारी मरहूम के लिए चलो जी दुआ करें जितने मरहूमीन हैं सब के लिए दुआ करें अल्लाह उनकी मगफरत करें। जी बिल्कुल ये किसी दोस्त ने लिखे भाई भाई इसहाक रिहान मरहूम वास्ते दुआ करो भाई हफीज़ुर रहमान ने उन्हें वास्ते तो लाजमी दुआ करनी है ना ये हूँ फैसलाबाद आके पता चलता है भी की सूरत हाल सी पहले तो हूँ की सूरत हाल है अल्लाह ताला उदी कबर नू जन्नत दा बाग बनाए दुआ करो उची आमीन कहो ना। भाई इसहाक रिहान एक तहरीक का नाम सी भाई इसहाक रिहान एक सबर का नाम से भाई इसहाक रिहान मेहमान नवाजी का नाम से भाई इसहाक रिहान मुहब्बत का नाम से भाई इसहाक रिहान किसी बंदे का नाम नहीं सी भाई इसहाक रिहान एक जमात का नाम से दुआ करो अल्लाह साढ़े भाई नू करवट करवट जन्नत नसीब करे अल्लाह ताला उन्हों जन्नत का दुल्हा बनाए अल्लाह उदियाँ खतावां गलतियाँ नज़रअंदाज करके अल्लाह उदी दीन दी खिदमत कबूल फरमाए ते सानू अल्लाह पाक उलमा नाल प्यार करन दी मेहमान नवाजी करन दी जमात दी खातर बर्दाश्त करन दी अल्लाह सानू भी तौफीक दे। मैं दुआ करना सारे आमीन के आजे जितने भी भाई इसहाक रिहान साहब समेत मरहूमीन फौत हो गए ने वालिदैन औलाद दोस्त अहबाब अल्लाह सब दी बख्शिश फरमाए। या रब्बे लकल हम्द कमा यंबगी लि जलाले वल वजह कवाजी में सुल्तान एक ला इलाहा इल्ला अंता सुभानका इन्नी कुंतु मिनज़ ज़ालिमीन। या अल्लाह जितना मुसलमान बीमार ने सबनु शिफा अता फरमा या अल्लाह कर्जदारा नु कर्जे तो निजात अता फरमा या अल्लाह परेशान हालों दी परेशानियां दूर फरमा या अल्लाह जितना मुसलमान फौत हो गए ने सब दियाँ कबरा मुनव्वर फरमा या अल्लाह मेरे वालिद मोहतरम दी कबर मुनव्वर फरमा या अल्लाह जिन्हा जिन्हा दे वालिदैन वफात पा गए ने या अल्लाह उन्होंने जन्नत दा बाग नसीब फरमा या अल्लाह जिन्हां दे वाले दैन जिंदा हयात ने उन्हां नू लंबी सेहत वाली जिंदगी नसीब फरमा या अल्लाह तेरे इस घर दे अंदर जेड़े जेड़े तेरे बंदे कट्ठे हुए ने जमा हुए ने या अल्लाह सब दा जमाउणा कबूल फरमा
या अल्लाह सरमाया अहले हदीस मरहूम मौलाना मुहम्मद रफीक मदनपुरी या अल्लाह उदी कबर नू जन्नत दा बाग बना ए मस्जिद जमात ओदे वास्ते जरिया निजात बना या अल्लाह उना वास्ते सदका जारिया बना या अल्लाह साडे भाई जो उना दी मसनद दे जानशीन ने हजरत मौलाना कारी अहमद हसन साजद साहब नू दीने मतीन दा नौकर ते गुलाम बना या अल्लाह उदी दीनी खिदमत कबूल फरमा या अल्लाह उलमाए किराम दीयां हिफाजतां फरमा या अल्लाह जो सुनया है सुनाया है अपनी बारगाह दे अंदर कबूल फरमा के जरिए निजात बना या अल्लाह हर किस्म दी अजमाइश तो बचा या अल्लाह हर किस्म दी परेशानी तो बचा रब्बाना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम सल्लल्लाहु तआला अला खैर खल्क़िही मुहम्मद व अला आलिही व सहाबिही व अहले बैतिही व ज़ुर्रियतिही अजमईन बिरहमतिका या अरहमर राहिमीन।